میں سفر طویل تے جاؤں ہاں سنے عاجز زارا جایا دے مت کربل دے رے لاؤں تے علی اصغر اکبر تے قاسم میں اپنے لال کو ہواں ان میں شرطیں نہ کوئی پڑسی جی میں قرآن سناؤں آقا دا نواز علی شان ویکھے آقا دا نواز علی شان ویکھے تیرا دل پڑھدا قرآن ویکھے آقا دا نواز علی شان ویکھے تیرا دل پڑھدا قرآن ویکھے جمع علی دے گھر جگر بطول دا پلے جو نازانال لاڈلا رسول دا جمع علی دے گھر جگر بطول دا پلے جو نازانال لاڈلا رسول دا آقا وچ سیندا جو زبان ویکھے آقا وچ سیندا جو زبان ویکھے تیرا دل پڑھدا قرآن ویکھے آقا دا نواز علی شان ویکھے تیرا دل پڑھدا قرآن ویکھے تے بند ہویا پانی کربل دے میدان وچ بند ہویا پانی کربل دے میدان وچ پڑھیا قرآن شاہ تیرا دے طوفان وچ پڑھیا قرآن شاہ تیرا دے طوفان وچ عجب کری قرآن ویکھے عجب کری قرآن ویکھے آقا دا نواز علی شان ویکھے تے بی بیاں خیام وچوں باہر نہ آیا ہے ہاں بی بیاں خیام وچوں باہر نہ آیا ہے چادراں اتاریاں نہ زہرا دی جایا ہے تے تینوں کوڑا دے جو زینب بی بی پردے تو باہر آئی ہے میں آدھا باہر نہیں آ سکتی او تا پاک بطول دی جائی ہے تے جنو مازارات بابیلی پردے دی ریت سکھائی کربل دے میدان چ بی بی پردے دی لاج نبھائی ہے بی بیاں خیام وچوں باہر نہ آیا ہے چادراں اتاریاں نہ زہرا دی جائیاں ہیں چادراں اتاریاں نہ زہرا دی جائیاں ہیں اللہ سائندہ حفظ و امان ویکھے اللہ سائندہ حفظ و امان ویکھے تیرا دل پڑھدا قرآن ویکھے آقا دا نواز علی شان ویکھے تیرا دل پڑھدا قرآن ویکھے لجپال حسین علی دے بچے نانے دا دین بچایا بھاویں سامنے سینہ لکھ گال شکر پر ڈٹ گئے نہیں گھبرایا تے پیاس کچھ دیر سے معصوم قلب پر امت نو ترس نہ آیا نیوے دلوں کتے دنیا سنے او میرے پیر قرآن سنایا